اور جتھا کوئی انصاف دا نہ کہنی میں کو پورے پاکستان دے دکھ جڑے مر گئے ہیں نو تا مر گئے ہیں میں کو جیوں دے قبرستان دا دکھ سبحان اللہ جڑے مر گئے میں انہاں دا گلہ کیوں کراں میں انہاں دا گلہ میں کو زندہ قبرستان دے لوگ پہ لگ دے خیر قبلہ وقت قلیل ہے نوجوان نے آکھیا سنے میری عمر 6 سال دی ہے تے میرا بابا اٹھ چریندا ہا اٹھوا لائی اٹھوا تے بابا جی نے میں کو اٹھ چراون دے لا چھوڑے اٹھ چریندے میری عمر 26 سال دی تھی گئی اچھا 26 سالن دے وچ 6 سال کڈ کے نو باقی رہ گئے پیچھے 20 سال سونیا 5 سال دا عرصہ 5 سال دا تجربہ بہت بڑا تجربہ ہے میرے کول 20 سال دا تجربہ ہے 10 سال دا تجربہ بہت بڑا تجربہ ہے بندہ فخر نہ لاتے سی میرے کو 10 سال دا تجربہ ہے آخر لگے سونے میرے کو 20 سال دا تجربہ ہے 20 سال دا تجربہ تو اٹھ لڑ دے پیون دے 100 ٹاؤن دی کنڈے تے 100 ٹاؤن دی کنڈے تو چھوٹ ویندے قبلہ میں گھر آیا پڑڑی پڑڑا لڑتے پین میں وہی 100 ٹاؤن دی کنڈے گھٹے وہی 100 ٹاؤن دی کنڈے گھٹے دساؤ میرا قصور کیا ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اگلا جملہ دل دے گنے نال سنے اثر کرے نہ کرے کوئی سن تو لے میں سید کی فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد قبلہ سیدنا امیر المومنین دا ایک جملہ دل دے گنے نال سن گنے اور انہوں تے عمل کرنے دی کوشش بھی کرے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ جلال دے وچ آئے آپ نے فرمایا بابا قصور صرف تیرے پتر دا بھی نہیں قصور تیرا بھی ہے بابے نے آکھا حضور کہہ رہا آپ نے فرمایا اپنے پتر کو قرآن پڑھا میں ہاں ایک ماں دی عظمت دا بھی پتہ ہو گیا ایک پیو دی عظمت دا بھی پتہ سبحان اللہ آپ نے والے کچھ سوچیں تہا تیرے مرشد امام حسین نے کریل نوجوان علی اکبر لٹا دیتے شرابی دے ہاتھ جاتا نہیں دی علی اصغر قربان کر چھوڑے شرابی دے ہاتھ جاتا نہیں دیتا اونو محمد لٹا دیتے شرابی دے ہاتھ جاتا نہیں دیتا تو کہہ دیا حسینی ہیں کہہ دیا حسینی ہیں تو کہہ دیا عقیدت مند ہیں حسین بھی کریں دا ودیں تے شرابیاں نال یاریاں بھی لیں دا ودیں آج مسیطاں ویران پن مسیطاں نے کوئی بندہ نظر نہیں آندا تے میری قوم دا نوجوان آدھے غلامی رسول میں موت بھی قبول یہ کس رہندا کہیں بندے دا حق پیوے نا گھبراوے نا کہیں مشکل وچ کرے ہمت بزدل تھیوے نا اسد موتے آکھے ظالم کو کریں کردن اصلوں نیوے نا وہ دل نور عزت دی موت مری بے غیرت بن کے جیوے نا جیونی دا عزت علی جیونی عزت علی زندگی جیونی